پڑھے سلاللہ علیہ یا رسول اللہ وسلم علیکہ یا حبیب اللہ کہ ٹوڑے تے دوائیاں میرے یار رہن دے ٹوڑے تے دوائیاں میرے یار رہن دے اب ماشاءاللہ دیکھیں نا پڑھتے پڑھتے کافی سارے بندے کافی سارے عاشقان رسول اکٹھے ہو چکے ہیں ماشاءاللہ ایک اور ثنا خان بھائی بھی تشریف لے آئے میرے بعد انشاءاللہ حاضری پیش کریں گے شاعر کیا کہتا ہے ہاں کہ ٹوڑے تے دوائیاں میرے یار رہن دے اساں آقا دے بیمارانو بیمار رہن دے او بولو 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 آقا دے بیمارانو بیمار رہن دے اور ارشد صاحب شاعر کیا کہتا ہے کہ سونیاں وزارتانو میں کی کرنا کہ سونیاں وزارتانو میں کی کرنا بس اپنے غلاماں وچ شمار رہن دے او بولو اپنے غلاماں وچ شمار رہن دے او بولو اپنے غلاماں وچ شمار رہن دے آقا دے بیمارانو بیمار رہن دے اور سونیاں میں منگدانی تاجداریاں کہ سونیاں میں منگدانی تاجداریاں بس اپنے بوئے دا چوکیدار رہن دے او بولو اپنے بوئے دا چوکیدار رہن دے آقا دے بیمارانو بیمار رہن دے او بولو آقا دے بیمارانو بیمار رہن دے اور پشتے رسول تے حسین ویکھ کے عرفان بھائی کہ پشتے رسول تے حسین ویکھ کے کہ پشتے رسول تے حسین ویکھ کے رب کے آہے نو تو سوار رہن دے او بولو رب کے آہے نو تو سوار رہن دے آقا دے بیمارانو بیمار رہن دے آقا دے بیمارانو بیمار رہن دے آقا دے بیمارانو بیمار رہن دے